کہ پوچھیں گے سبھی حشر میں آ گئے سرکار پکاریں گے گناہگار کہاں گئے سرکار پکاریں گے گناہگار کہاں گئے اور پروانہ جنت لیے ڈھونڈیں گے فرشتے اچھا ادو سبحان اللہ کیا جائے جدو میں مر جاؤں ادو کیا جائے جا خیر ہے جائے تو خوش کی اچھا اللہ دے نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ مولانا منشا قادری صاحب اچھا ہونے سی ہوتے پرام سی چوچک جلسہ تھی یقین کرو بندیاں نے روکنا پہ آبی سبحان اللہ اوڑی آپ کو تے اگا کی پتا ابھی ستھی قوم بیٹھی اللہ خیر کرے اچھا میں دوبارہ پھر پڑھنا واسطہ اللہ دا نے دوبارہ جملہ پھر پڑھا گا جیڑا بندہ سبحان اللہ کہہ لبے او دا ہاتھ حجر اسود نو لگ جائے سرکار پکارے کہ گناہگار کہاں گئے سرکار پکاریں گے گناہگار کہاں گئے پروانہ جنت لیے ڈھونڈیں گے یزدانی رہسا پروانہ جنت لیے ڈھونڈیں گے فرشتے فرشتے اولاد اصحاب محمد کے وفادار کہاں گئے اصحاب محمد کے وفادار کہاں گئے بن یار صحابہ بن یار صحابہ بن یار صحابہ فرض نماز بگا ہے پیار صحابہ ہے پیار صحابہ اصحاب محمد کے وفادار کہاں گئے سرکار پکارے کہ گناہگار کہاں گئے اور میرے اس کلام دا آخری جملہ کہنا پڑے گا خیبر کو فتح کرنے کو سرکار نے قاری صاحب دے مدرسے دے طالب علم ہی بول رہے ہیں ماشاءاللہ اللہ انہا بچہ نو عالم دین بڑھائے خیبر کو فتح کرنے کو سرکار نے بولا خیبر کو فتح کرنے کو سرکار نے بولا کیا کہ بلوائیے دو میں ہاتھ اٹھ جان گے بلوائیے حیدر کرار کہاں گئے بلوائیے حیدر کرار کہاں گئے بلوائیے حیدر کرار کہاں گئے کوئی جوڑا تیرادہ کوئی جوڑا تیرادہ کوئی جوڑا تیرادہ جوڑ بکھا میں نو زینب دیا ویرادہ جوڑ بکھا میں نو جوڑ بکھا میں نو زینب دیا ویرادہ کہ خیبر کو فتح کرنے کو سرکار نے بولا بلوائیے حیدر کرار کہاں گئے دلہن بلا جواب دلہن بلا جواب دلہا بلا جواب دلہن بلا جواب دلہا بلا جواب دلہن نام دخدا دلہا ابو تراب دلہن بلا جواب شاکر پتر اینو بھی
دوائی دینی ہے یہ بھی تھوڑے دن ساڈا گروپ نا مجھے آ جائے سارا شاکر تیرا گلا صحیح نہیں. میں عبدالسلام مزیدی صاحب نو بھی اتنے دوائی دے کے آیا, دعاواں دے رہے سن تے پتر سویرے میرے کو دوائی لے لئی. ٹھیک ہے ہاں ایک بار اٹھی پھر بولو سبحان اللہ. کیڑا خیبر کو فتح کرنے کو سرکار نے بولا, خیبر کو فتح کرنے کو سرکار نے بولا, بلوائیے. بڑا کنجوس ہوئے گا جڑا نہیں بولے گا کہ بلوائیے حیدر کرار کہاں گئے, گناہگار کہاں گئے. کیوں نہ کہندا جمع کے دلخن بلا جواب, دلخا بلا جواب, دلخن بلا جواب, دلخن بلا جواب, دلخا بلا جواب, دلخن دا نام دا خدا دلخا تراب, دلخن بھی لا جواب. عثمانی صاحب کہنا پڑے گا کچھ جوڑیاں دی شادی پہ کر دے دنیا والے, کچھ جوڑیاں دی شادی توجہ دے نال سماعت فرمائیے گا. لوکی کہندے نے کہ حضرت علی دیئے وہاں بھی لوگ شان بیان نہیں کر دے. آدھرا توجہ دے نال مغالتے اپنے تھے چھڑ کر کے جاؤ. کیوں نہ کہندہ جمع کچھ جوڑیاں دی شادی پہ کر دے دنیا والے, کچھ جوڑیاں دی شادی پہ کر دے دنیا والے, کچھ جوڑیاں دی شادی پہ کر دے دنیا والے. اس جوڑے دا خدا نے, اس جوڑے دا خدا نے خود کیتا انتخاب, اس جوڑے دا خدا نے خود کیتا انتخاب, خود اس جوڑے دا خدا نے. کیوں نہ کہتا جمع واپس آئیے کہنا پڑے گا کہ جیدہ جگ پروانہ ہے, جیدہ جگ پروانہ ہے, جیدہ جگ پروانہ ہے. او بابا زہرا دا حسنین دا نانا ہے, او بابا زہرا دا حسنین دا نانا ہے. کیوں نہ کہندا جمع حضرات توجہ دے نال سماعت فرمائیے گا. ایک باری اچھی پھر بولو سبحان اللہ. اچھا یقیناً میرا ٹائم بالکل آخری لمحات میں, ایک مرتبہ پھر محبت سے بلند آواز سے بولے سبحان اللہ. کوئی نعرہ بلا لاوے کا تھوڑے بچوں شاکر اچھا میں نعرے بڑے ہو گئے تھے. ٹھیک ہے. سرداریاں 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 غمخاریاں محمد اٹھے ختم ہو گیاں. سرداریاں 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 غمخاریاں. 5 سیکنڈ بعد تیرا بادو ہوا دے اندر جائے گا سبحان اللہ کہے گا. سرداری جدہ میرے ہاتھ کا اشارہ ہوئے گا. سرداریاں غمخاریاں محمد
ختم ہو گیا دلداریاں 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 تھے یاریاں میرے آقا دے یاراں دا ذکر ہون والا ہے حضرات توجہ دے نال سماعت فرمائیے گا جدوں ہاں کیا نہ کہندا جمع سولن چیڑی دے رہن والے آس پاس توان والے میرے آقا دے نال محبت کرنے والے لوگوں پھول کھڑے دے جلب کھولے پھول کھڑے دے جلب کھولے کیڑا یو جریس کرے جدے منہ وچوں رب بولے سرداریاں غمخاریاں سرداریاں غمخاریاں سرداریاں تے سرداریاں غمخاریاں محمد اتے ختم ہو گئیاں دلداریاں اقصا دے وچ یوسف کیا خون میں کدوں سونا رہیا خون میں کدوں سونا رہیا قدرت دیاں شاکاریاں قدرت دیاں شاکاریاں قدرت دیاں عثمانی صاحب بندے چیک کرے آجے بندے بولن لگے جے کیوں نہ کہندا جمع کہنا پڑے گا رتبہ کسے بانا کی نہیں نبی گن کوئی آنا ہی نہیں تاجدار ختم نبوت دو باری بولو گے دل داباد جڑے بندے دے میرے آقا دی ختم نبوت واسطے ہاتھ نہ اللہ دی قدم انہاں ہتھاں نوں ٹوٹ جانا چاہیے تاجدار ختم نبوت دل داباد تاجدار ختم نبوت دل داباد تاجدار ختم نبوت دل داباد رتبہ کتے پایا ہی نہیں نبی گن کوئی آنا بھی نہیں نبوت دیاں کل باریاں نبوت دیاں کل باریاں نبوت دیاں کل باریاں محمد ہاتھ لڑا کے محمد اتے ختم ہو گئیاں سرداریاں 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 اور آخری جملے سماعت فرما لیجئے گا بلکہ عثمانی صاحب بینج بھی کیا جا سکتا ہے کہ ڈبہ پیک جملے 0 میٹر جملے 2024 دے نمے جملے آپ سماعت کمپنی دے جملے بالکل سنیے گا ایک بار اٹھی پھر بولو سبحان اللہ آل اور صحابہ آل اور صحابہ آپس دے بیلی تینوں میں جھلا لڑا من دی پئیے آل اور صحابہ آپس دے بیلی تینوں میں جھلا لڑا من دی پئیے او تین جانی جانی او تین جانی ایک دوسرے دے تینوں اعتراض اٹھا من دی پئیے او تین جانی ایک دوسرے دے تینوں اعتراض اٹھا من دی پئیے
صدیق اکبر درتبہ بتاواں دل آکھاں دلدار آکھاں کیوں کون میرا حضرت میرے آقا دے پہلے یاد دا ذکر کھون والا کہنا پڑے گا آخری نماز نے تسی بیدار دے تسی بڑے سوچے عثمانی صاحب دے والے جڑے ساتھی بیٹھے نے بڑے سوتے بندے بیٹھے نے کیوں نہ کہندا جاواں کہ دل آکھاں دلدار آکھاں دل آکھاں دلدار آکھاں دل آکھاں دلدار آکھاں آخر جدوں میں بازو اٹھ جان گے دل آکھاں دلدار آکھاں اپنے بھائی والے توجہ کرو اللہ دی قد میں جملہ ضائع نہ کیجئے گا کہنا پڑے گا تھوڑی آواز کم کم صد کرے چوک تک جانی چاہیے لوکاں نوں پتہ چل جائے میرے آقا دے دیوانے تے پروانے نے محفل دل آکھاں دلدار آکھاں دل آکھاں دلدار آکھاں دل آکھاں دلدار آکھاں سونے محمد دا تینو جان نثار آکھاں صلی اللہ علیہ وآلہ وسلم کیوں نہ کہندا جاواں کہنا پڑے گا میں گارے کی دادا او منظر بکھاواں تے صدیق اکبر دا رتبہ بتاواں مدنی نو صدیق کندیاں تے جایا مدنی نو صدیق کندیاں تے جایا تینو اپنا سینہ جلاون دی پئی مدنی نو صدیق کندیاں تے جایا تینو اپنا سینہ جلاون دی پئی وہابی بندہ بولے گا کہنا پڑے گا توجہ دے نال سماعت فرمائیے گا کہنا پڑے گا معاویہ دی شان تے میں لکھیا ترانہ جو کاتب کور آئے جانے زمانہ جو کاتب کور آئے جانے زمانہ اے امت دا ماموں حبیبہ دا بھائی تینو برے نال رلاون دی پئی اے امت دا ماموں حبیبہ دا بھائی تینو برے نال رلاون دی پئی اور توجہ کیجئے گا کہنا پڑے گا حسین دے نارے حسن تو بغاوت جابے ضمیرہ تیرے حسین دے نارے حسین دے قاری مدر اقبال صاحب کتھے بیٹھے اچھا چل ٹھیک ہے اچھا یہی بیٹھے دے ماشاءاللہ ایک واری جی پھر بولو سبحان اللہ حسین دے نارے حسین دے نارے حسن تو بغاوت باجابے ضمیرہ تیرے حسن دا رتبہ حسین بھی آلہ تینوں میں رتبے کھٹاون دی پئی حسین دا رتبہ حسن بھی خیالہ تینوں میں رتبے کھٹاون دی پئی آخری جملہ لیکن آخری تو پہلے میرے دامن دے اندر صرف دو جملے نے اس تو بعد ہی جایا کیوں نہ کہندا جامع کہنا پڑے گا علی کہ علی دل تو مجلس منامے فتوے صحابہ دے کفر دے تلامے جہنم دبالیں تو بنیا پہ آئے تینوں وہ نبارے علامن دی پئی تینوں نبارے علامن دی پئی آخری جملے لیکن تھوڑی سبحان اللہ مک گئی ہے میں نو پتہ لگ گیا کیوں نہ کہندا جمع آخری جملہ پڑھنا رہا آخری جملہ اخیر چنگی گھونی چاہیے کہنا پڑے گا توجہ دینا عثمان غنی دے ایامات صدقے میں مدنی دے یارا دے نامات صدقے عثمان غنی دے نامات صدقے
جدو میرے ہتھاں دا اشارہ ہو جاگا ہاتھ اٹھ جان کے کہنا پڑے گا کیوں نہ کہتا جا اتما غنی دے حجامات صدقے میں مدنی دے یارا دے نامات صدقے بن یار صحابہ دا بن یار صحابہ دا پردی نماز بگا ہے پیار صحابہ دا میں اتما غنی دے حجامات صدقے میں مدنی دے یارا دے نامات صدقے او نات جانا دلائی چبادی تینوں کمل پیسے کمامن دی پئیے